تے اصغر سوندا ہوئے فرمایا نی دیے مدینے دیاں گلاں نے نی کربلا دے قانون بدل گئے نے ہن تو امین نال سویا کریں گی اصغر قیامت تک بابا نال سوئے گا سکینہ اپنے بابا دی گود وچ بیٹھ گئی کہنے لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے جاندیاں دس جاؤ یتیم کنوں آکھدے نے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی بابا خیمیاں جی سارے پہ آکھدے نے سکینہ یتیموں چلی ہے مینے لا کے فرمایا نہیں سکینہ نجی دا باپ مر جائے وہ بچہ یتیم ہوندائی سکینہ جب مار لے آؤ کہنے لگی بابا میں نہیں جانا دینا بابا یتیم نہ کریا جائے بابا یتیم نکرہ چھبے کے روندے نے یتیم دیواراں لگ جاندے نے یتیمانوں تے پوچھ دئی کوئی نہیں کہنے لگی بابا میں یتیم نہیں ہونا میرے امام سکینہ نو سینے لا کے روئی جا رہے کہنے لگی بابا کنہ دیاں دے باپ مر جاؤن او تے بیراں کھلیاں دیاں وانے کتھے جاواں گی ویر بھی ٹر گئے نے آسمان دیاں حورا دیاں چیخ نکل گئیاں میرے امام نے فرمایا زینب سکینہ نو خیمے چلے جاؤ کدھرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھٹ کے سکینہ نلی اتارے آؤ سکینہ رو کے کہنے لگی پھپھی اماں دو گڑیاں بابا بیخ لین دے تینو ویر نہیں لبنا مینو بابا نہیں لبنا سیدہ زینب روندیاں جا رہی آؤ فرما دیا نے شالا مرننا اے ویر کسے آئے دے آئے کہ نہ ہون نہیں مانیاں دینا کس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے ایمان سکینہ نو روندیاں چھڑ کے کربلا آیا ہے نالے آسمان ول ویکھے آؤ فرما دینے جنہ دکھاویں چے او دل بر راضی تے سکھیوں نا تو وارے قبول محمد بخشاؤ تیرا دی رین پیاتے پھر سارا جسم حسین سفیدہ یہ تیرا نال پروتا سید ریت تقید نیت نماز کھلوتا پر قیامت تک لکھاں یزیدی آ جان میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگن دے آجڑے عرص ہو رہے آجڑے مسجد محراب چو اذان دی آواز آ رہی نا اے صدقہ ہی سارا حسین دے علی اصغر دے خون دے قطرے ہوں دے آجڑیاں آج اذانہ ہو رہی ہیں آجڑیاں نمازاں پڑھیاں جا رہی ہیں کربلا والے دے خون دے قطرے دا صدقہ ہے آج اسلام تے دین بچ گیا تے میرے توڑے تک دین پہنچ گیا اس حسین دا صدقہ ہے جنہیں پتران دی اللہ شاہ تے کو لوگ کیا کہا جو کچھ ہوندہ ہے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں رواں یا نہ رواں گل رہے رسول پاک دی اکھے نانے دی گل رہ جائے میرے نانے دا